الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك وتعالى في كلامه المجيد: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب بآواز بلند پڑھیے، الصلاة والسلام۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں، رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پہ کسی کو بلایا نہیں۔ ایک جلوہ نے موسیٰ کو بے خود کیا، لامکاں پہ بھی تو ڈگمگایا نہیں۔ ایک جلوہ نے موسیٰ کو بے خود کیا، لامکاں پہ بھی تو ڈگمگایا نہیں۔ ان سے معراج کی شب خدا نے کہا، تو ہے میرا نبی، میں ہوں تیرا خدا۔ میرے نزدیک آ، میرے نزدیک آ، دیکھ تجھ سے تو کچھ بھی چھپایا نہیں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ حضرات محترم، چونکہ ہن ماحول ایسا بن گیا اے، 5 منٹ وچ دو چار گلاں کر کے تے فیر میں معراج شریف بیان کراں گا۔ مسجد تسی سوہنی بنا رہے او، سیلنگ ویکھ کے تے تہاڈا مینوں لگدا اے کہ کوئی مسجد نال تہاڈا تعلق واسطہ ہے سہی، انج ای ایویں گل چھڈی نہیں۔ تو حضور دے دین نال محبت رکھیا جے، حضور دے دین نال پیار رکھیا جے، اور دین دے نیڑے رویا جے۔ اک گل یاد رکھیا اے، کفر دی چکی چل رہی اے۔ کس دی؟ کفر دی۔ جیہڑے دانے کلی دے نیڑے ہوئے، اوہناں بچ جانا اے۔ ایہہ چکی کفر دی اے، جیہڑا ایمان دے نیڑے ہو گیا، اس بچ جانا اے، دوجے پیسے جان گے۔ تو جے ایمان دے نیڑے رہنا چاہو تو اوہدے واسطے وی عرض کراں گا، چکی کفر دی کئیاں قسماں چل رہی۔ اوہدا طریقہ اور ونڈ ایہہ وے کہ کسے درویش کامل دے نال اپنی صحبت بنا کے رکھے۔ کیونکہ بے مرشد بندے نوں ہر کوئی پٹ لیندا ہے، تے مرشد والے بندے نوں پٹنا بڑا اوکھا ہوندا ہے۔ لیکن اک ایتھے جملہ یاد رکھنا، رب دا ناں ہے، کدے مرشد ہی اوہ نہ بنا لیا جیہڑا آپ پٹیتا ودا ہووے۔ نہ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ بس تسی مرشد ہی اوہنوں بنا لو جیہڑا آپ رڑھیا جاندا ہووے تے مگرے گئے کہ کوئی نہ گئے۔ لہذا پیر دی علامت ایہہ ہوندی ہے کہ پیر دا جو سسٹم ہے اوہ شریعت دے مطابق ہووے۔ پیر عالم ہونا چاہیدا ہے، جاہل مرشد نہیں ہو سکدا، جاہل مرشد نہیں ہو سکدا۔ جس بندے نوں گڈی چلانی نہ آندی ہووے، تہانوں پتہ لگ جائے با کنڈکٹر یا بس والا جیہڑا ڈرائیور ہے، ایہنوں چلانی کوئی نہیں آندی، اوہدے نال بہہ کے وہاڑی جانا ہے؟ تہانوں پتہ ہے با جان ہے کہ نہیں پا دیسی تے مارسی دا۔ مرشد وی ایمان دی گڈی the driver ہوندا ہے۔ تے جو آپ ہی سر کوئی نہ ہووے تے اس دوجے موڑ تے کھتا نے جا سٹنی۔ مرشد اوہ جیہڑا عالم ہووے۔ غیر عالم ولی ہو سکدا ہے، مرشد نہیں ہو سکدا۔ اس فرق نوں سمجھنا، ولی ہو سکدا ہے، مرشد نہیں ہو سکدا۔ آپ آکھو گے فرق کی ہے؟ میں کہیا فرق ایہہ ہے کہ جیہڑا سدھے راہ تے ہووے اوہ ولی ہو سکدا ہے، لیکن مرشد اوہ ہوندا ہے جیں دوجیاں نوں دسنا ہووے تے دس اوہ سکدا ہے جیہڑا عالم ہووے۔ اس واسطے اعلیٰ حضرت نے فتاویٰ رضویہ وچ مرشد دیاں شرطاں وچ ولی ہونا نہیں رکھیا، پر مرشد ولی ہووے۔ فرماندے نہیں، مرشد عالم ہونا چاہیے۔ اور دوسری فرمایا مرشد ہووے جیہڑا صحیح العقیدہ سنی ہووے۔ سنیاں دا مرشد نہ شیعہ ہو سکدا ہے، نہ وہابی ہو سکدا ہے۔ سنیاں دا مرشد وی سنی ہو سکدا ہے۔ بات دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اس گل دے اُتے پکے رہنا اور گل ذہن وچ رکھنا۔ اور سنی نوں کدی وی نہ تبلیغی جماعت والے نال ٹرنا چاہیدا ہے تے نہ سنی نوں کنا مجلساں جانا چاہیدا ہے۔ سنی نوں صرف سنیاں کول بہنا چاہیدا ہے۔ جانے من غور کیتا ہے کوئی؟ جی، اس چیز نوں ذہن وچ رکھنا کہ بندہ اپنی جنس نال پرواز کردا سوہنا لگدا ہے۔ جنس با ہم جنس کند پرواز، کبوتر با کبوتر، باز با باز۔ سعدی فرماندے نے، کبوتر کدی بازاں نال نہیں اڈے تے باز کدی کبوتراں نال نہیں اڈے، ہر کوئی آپو اپنیاں تھاواں تے اڈدا سوہنا لگدا ہے۔ کل طائر مشرب، ہر بندے دی، پرندے دی اپنی تھاں۔ تو سنی اوہ اے جیہڑا پیر وی سنی ہووے۔ دو چیزاں ہو گئیاں۔ تریجی بات، مرشد اوہ اے جیہڑا آپ کسے پیر دا بیعت ہووے اور اوہنوں مرید دی اجازت ملی ہووے۔ چوتھی بات، اوہدا کوئی عمل وی ظاہراً حضور دی شرع شریف دے مخالف نہ ہووے۔ حضور دی شریعت دے مخالف اوہ کم، تے جیہڑے پیر تہانوں آکھن پئے اسی مدینے نماز پڑھنے آں، ایتھے سانوں کوئی نہیں لوڑ، تے تہانوں وی کوئی سوچنا چاہیدا ہے۔ پر مڑے نذرانہ وی مدینیوں ہی لے، سانوں کیوں مارن پیا ہے؟ نہیں سمجھ آئی گل؟ اوہ پیر صاحب کسے گھر گئے تے ایہہ مڑ ایفیشنسیاں چھڈدے رہندے نیں پیر، پیر ایفیشنسیاں ماردے۔ اوہ دو ترے واری منجی توں اٹھ کے انج بھجیا پیر کرماں والا۔ اوہ مریداں پچھیا، بھئی پیر جی خیر ہے، انج بھجدے ہو؟ انہاں آکھیا، بھئی مسیت، مسجد نبوی شریف والی جیہڑی ہے مدینے والی، اوتھے کتا پیا وڑدا تے اوہنوں پچھاں ہٹایا ہے۔ انہاں مڑ آکھیا، ویکھیا ہے بھائی پیر ساڈے کرماں والے۔ اوہ وچ اک پڑھیا لکھیا گستاخ تے بے ادب جیہا چھوہر آ۔ اوس روٹی پیراں اگے رکھی تے وچ کوئی اوس وی کیٹاگری بنائی۔ پیر پچھدے نیں، بئی چاول لیاندے نیں یار، تے شکر نہ لیاندی؟ اوس آکھیا، جی آہ تھوڑا جیہا اتوں چمچ نال ہٹاؤ ہاں۔ اوہ جدوں اتلے ہٹائے تے تھلوں شکر نکل آئی۔ تے اوس آکھیا، دسیا کیوں نوں بئی ہیٹھ دھری اے؟ اوس آکھیا، جی میں سمجھیا مدینیوں کتا جو ویکھ لیندے تے آہ تھالی تے مڑ اگے آئی نیں۔ کوئی گل دی سمجھ آئی اے کوئی نہیں؟ تے میں تاں جی اس توں آکھیا، ہن انہاں کہ ایہہ کیہڑا تھالی جو سامنے پئی۔ تو بھائی صاحب، ایہہ کسے دے پیر ہون دی نشانی نہیں۔ اوہ پیر اے جیہڑا اپنے کم شرع شریف دے مطابق کرے، شرع دے مخالف نہ کرے۔ ایہہ چار گلاں تہانوں دسیاں۔ عالم ہووے، سنی ہووے، کسے دا مرید ہووے، تے ظاہراً شرع شریف دا مخالف نہ ہووے۔ ایہہ کم از کم چار جس بندے شرطاں پائیاں جان، اوہ تہاڈا مرشد ہونا چاہیدا اے، دوجا نہیں۔ ٹھیک ہو گیا؟ اگلی بات، کسے وی بد مذہب دی صحبت اختیار نہ کرو۔ یعنی جیہڑے سنی نہیں، انہاں نال نہ جاویا کرو۔ اونج ورتن ورتان تہاڈا، جے کوئی کھاد تیل دا مسئلہ ہووے تو تہاڈا تہانوں پتہ ہے، لیکن بد مذہب دی صحبت وچ نہیں جانا چاہیے۔ اگلی بات، حضور دے سارے صحابہ دا احترام کریا کرو۔ سنی اوہ اے جیہڑا رسول اللہ دے صحابہ دا احترام کرے۔ کسے وی صحابی رسول دے اُتے تنقید کرن والا سنی نہیں رہ جاندا۔ توجہ ہے؟ بندہ آہندا اے میں پاکستانی ہاں، بندہ کوئی آہندا اے کہ میں پاکستانی ہاں، تے تعریف انڈیا دی کردا اے، تعریف انڈیا دی کردا اے۔ ہے آہندا میں پاکستانی ہاں۔ جدوں نقص کڈھے پاکستان دے کڈھدا اے، تے جدوں تعریف کرے اودوں انڈیا دی کرے، تے جدوں اوندا دل کرے اودوں جھنڈا وی انڈیا دا لا لے، جھنڈا وی انڈیا دا لا لے، تے اوہدی پاکستانیت مشکوک ہوسی کہ نہ؟ او توں پاکستانی ایں تے پاکستان دا لا۔ توں ہیں جو پاکستانی، توں انڈیا دے جھنڈے کیوں لینا ایں تے انڈیا دی تعریف کیوں کرنا ایں؟ ایسے ہی اگر کوئی سنی ہے تو جھنڈا وی سنیاں والا لاوے، تعریف وی سنیاں دی کرے۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آئی اے گل دی کہ نہیں آئی؟ روز نہیں آویندا، میں آکھیا سارے سنیہے اکٹھے دتی جاواں۔ حضور دے کسے صحابی دی وی بے ادبی کرن والا بندہ سنی نہیں ہوندا۔ اوہدی بھاویں داڑھی ہووے، بھاویں نہ ہووے، ٹوپی ہووے، نہ ہووے، عمامہ ہووے، نہ ہووے، ایہہ گل نہیں۔ سنی ہون دی سیان ایہہ وے کہ حضور دے سارے صحابہ دا احترام کرے۔ ایہہ جیہڑے دوجیاں کول حقہ بڑکیندے نا، انہاں نوں بیماری پے جاندی اے۔ آہ تسی آہندے نو، واہ، پچھے جیہا سال پہلاں کو بئی جیہڑا کرونے والا بندہ اے، اوہدے توں پچھاں رہنا چاہیدا۔ ڈٹھا اے نا، ایہہ مذہبی کرونا اے۔ جیہڑا صحابہ دا گستاخ اے، اوہدے توں وی پچھاں رہنا چاہیدا اے۔ جیہڑا مولا علی دا بے ادب اے، اوہدے توں وی پچھاں رہنا چاہیدا اے۔ واہ بابا جی واہ، واہ بابا جی واہ۔ جیہڑا بابے نعرہ تحقیق لایا، دل ٹھاریا سی۔ جانے من سمجھ آئی کہ نہ آئی؟ سنی ہے ای اوہ بھئی جیہڑا نعرہ تحقیق وی لائے تے نعرہ حیدری وی لائے۔ ہر شے نکھیڑے کر چھڈدا اے جس ویلے ایتھے آ جائے بندہ۔ عزیزم، حضور دے سارے صحابہ نوں مننا اے اور حضور دی ساری آل نوں مننا اے۔ ایہہ نہیں کہہ سکدے بئی اک آل نوں اسی، اک بیٹی نوں مننے آں تے تروں نہیں مندے۔ نہ، سنی اے تے چواں نوں منے۔ سنی اے تے حضور دی بیویاں نوں وی منے، حضور دی آل نوں، بیٹیاں نوں وی منے، حضور دیاں بیٹیاں نوں وی منے، حضور دے نواسیاں نوں وی منے، حضور دیاں نواسیاں نوں وی منے۔ سب نوں منے تو پھر سنی ہے۔ عزیزان محترم، اللہ فرماندے نیں اپنے پاک کلام قرآن مجید وچ، آپ دی توجہ ہے سائیں؟ آئیے عزیز، اللہ دا قرآن سنو۔ اللہ فرماندے نیں، سبحان الذی أسریٰ بعبده لیلا۔ دب کے آکھو سبحان اللہ۔ اپنے پنڈ دا کی نام؟ ایہہ راموآنہ بدلو، ایہہ راموآنہ بدلو، گڈگوراں دا رہن دیو۔ رام نال ہن ساڈا تعلق کوئی نہیں رہیا، ساڈا تعلق مدینے والیاں نال ہے۔ لہٰذا کوئی سیانے بندے صلاح کر کے تے کوئی سوہنا جیہا ناں رکھو جیہدے چوں مدینے شریف دی خوشبو آوے۔ کیوں بھائی جی؟ ایہہ رام رام ہر ویلے کردیاں رہنا۔ میں تے ترے واری راہ چ چھوہر پچھیا تے اوس ویلے پیا سوچدا بھئی اجے رام نوں ٹنگیا اے ایہناں نال، ہن لاہ چھڈن مگروں کافر نوں۔ ہاں جی، عزیزانِ من، میرے اللہ فرماندے نیں، سبحان الذی أسریٰ بعبدہ لیلا۔ ادھی رات دا ویلا ہا، جدوں رب فرمایا، جبریل، جا میرے محبوب نوں کہہ، سوہنیا عرشاں تے آ جا۔ توجہ ہے جناب؟ ہن ساری خدائی سوں گئی اے، توں عرش تے آ جا چپ کر کے۔ ہن ساری خدائی سوں گئی اے، توں عرش تے آ جا چپ کر کے۔ امت دے گناہواں دے دفتر تے دستخط کروا جا چپ کر کے۔ اللہ فرمایا، جبریل، جا میرے محبوب نوں بلا کے لیا، پر جان توں پہلاں کلیاں نہ جائیں، 70,000 فرشتیاں دی بارات لے جائیں۔ بھائی صاحب، آپ کی توجہ ہے نا؟ 70,000 فرشتیاں دی جماعت لے لئیں۔ او جبریل نے عرض کیتی، یا اللہ، میں انج ہی کراں گا۔ اللہ فرمایا، جنت وچوں اج جبہ وی لے جا تے عمامہ، پگ وی حضور دی جنت وچوں لے جا۔ تے انج کریں، جے چلنا ہے تے سواری نال لئی جائیں، سواری لئی جائیں، جیہدے اتے سوار کرا کے میرے محبوب نوں لیاؤنا ہے۔ جبریل گئے تے جنت دیاں باغاں وچ 4000 براق چگدے پئے آہے، چردے پئے آہے۔ تو جدوں او ویکھے تے او سارے ہی بڑے سوہنے، اک ویکھے تے او سوہنا، اگلا ویکھے تے اودوں سوہنا، اوہدیاں شوخیاں، انہاں دے ناز، انہاں دے انداز، او بڑے VIP۔ تے جدوں میری سرکار واسطے ٹردیاں ٹردیاں جبریل گئے نا آخری براق کول، آخری براق کول، تے او چپ کر کے رووے پیا تے عاجز۔ تے بھائی صاحب، اک جملہ یاد رکھنا، اللہ نوں تکبر پسند نہیں، اللہ نوں عاجزی پسند ہے۔ اونج ویسے عام بندیاں وچ ایہہ ہوندا نہیں، ایہہ یا تے ہوندا ہے پیراں وچ تکبر، یا مولویاں وچ ہوندا ہے تے یا چودھریاں وچ ہوندا ہے۔ عام ماڑیاں بندیاں چ اینا ہوندا کوئی نہیں، ایہہ باہلا انہاں ترواں چیزاں وچ ہوندا ہے۔ کیونکہ مولویاں نوں مان ہوندا ہے بھئی ساڈے کول علم بڑا ہے، پیراں نوں مان ہوندا ہے ساڈے مرید بڑے نیں، تے چودھریاں نوں مان ہوندا ہے ساڈے مربعے بڑے نیں۔ انہاں وچ تکبر آ جاندا ہے۔ تے تکبر توں بچنا کمال ہے۔ سعدی فرماندن، تکبر عزازیل را خوار کرد، بزندان لعنت گرفتار کرد۔ تکبر ذلیل کر چھڈدا ہے۔ بندہ او ہے بھائی صاحب جیہڑا عاجز ہووے۔ عزیزانِ من، میرے سجنو، میرے عزیزو، میرے بیلیو، جبریل پچھیا، یا اللہ، براق کیہڑا لینا اے؟ سارے ہی سوہنے نیں۔ اللہ فرمایا، جبریل، لے جا جیہدے وچ عاجزی پائی جاندی اے۔ جیہڑا سر نیواں کر کے آندا اے۔ جبریل پچھدے نیں، دوجے بڑے خوش نیں تے بڑے ناز کر رہے نیں تے توں روندا کیوں پیا ایں؟ او براق آہندا اے، میں کوجھی میرا دلبر سوہنا۔ سلطان عارفین دی وی کیا بات۔ فرمایا، میں کوجھی میرا دلبر سوہنا، تے میں کیوں کر اس نوں بھاواں ہو، نہ میں سوہنی تے نہ گن پلے، تے میں کیوں کر یار مناواں ہو۔ او ویہڑے ساڈے ہن وڑدا نائیں، تے میں لکھ وسیلے پاواں ہو۔ اے افسوس ہمیشہ میاں حضرت باہو، میں جیوندے ہی نہ مر جاواں ہو۔ اللہ فرمایا، جبریل، اے جیہڑا عاجز ای نا، اینوں لے جا۔ 70,000 فرشتیاں دی جماعت لے کے، نوری براق لے کے، جنت چوں جبہ لے کے، نالے عمامہ شریف لے کے سید الملائکہ مکے آئے۔ اللہ اکبر۔ فرشتے پچھدے نیں، جبریل، اج عرش کو کیوں سجایا جا رہا ہے؟ جبریل فرماندے نیں، اج کوئی مہمان بلایا جا رہا ہے۔ جناب جبریل امین آئے، حضور سو رہے ہائے۔ جدوں جبریل آئے تو رسول اللہ ستے پئے سن حضرت ام ہانی دے گھر۔ تو رسول اللہ سرکار سو رہے نیں، جبریل زیارت کر رہے نیں۔ کسے عاشق نے کہیا، صاحب تاج والمعراج والبراق والعلم۔ میرے آقا سرکار سو رہے نیں۔ جبریل پچھیا، یا اللہ، اٹھاواں کیویں؟ اللہ فرمایا، جبریل، سد نہ ماریں تے ہتھ نہ لائیں۔ یا اللہ، کی کراں؟ اللہ فرمایا، تھوڑا جیہا نیواں ہو، اپنے ہونٹھ محبوب دیاں پیراں نال لا، اکھ کھولن تے عرض کریں میں کیوں آیا واں۔ جان من، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ میرے کریم نبی سرکار سو رہے ہائے تو جبریل تھلے ہوندے گئے تے جا کے ہونٹھ حضور دیاں تلویاں نال مس کیتے۔ جدوں سرکار نے اکھ کھولی نا تو حضور فرمایا، جبریل، کیویں آئے ہو؟ عرض کیتی جبریل قدماں نوں چم کے، اٹھو آقا رب دا پیام آ گیا۔ سواری لئی در تے ہے براق آیا، تے واگاں پھڑن لئی۔ وضو کرایا، جنتی لباس پہنایا، عمامہ شریف پہنایا۔ جدوں رسول اللہ نے وضو کیتا نا، تے پانی تھال وچ جمع ہو گیا حضور دے قدماں آلا۔ جبریل عرض کیتی، یا اللہ، اک پانی زمزم دا اے، دوجا لگا سرکار دیاں قدماں نال ہویا اے۔ نہ جاگے نو۔ اے ستے ہو، مینوں لگدا اے۔ جبریل عرض کردے نیں، یا اللہ، اک پانی زمزم دا اے، اوہدی اپنی برکت اے، دوجا لگا حضور دے قدماں نال اے۔ سوہنیا اللہ، اس پانی دا کی کرنا اے؟ ہن میں ویکھنا اے بئی تسی گل سمجھی اے کہ نہیں سمجھی، گل دا وزن کیتا اے کہ نہیں۔ اللہ فرمایا، جبریل، اک زمزم دا پانی اے، دوجا یار دے تلویاں نال لگا اے۔ جبریل، پانی عام نہیں، اینوں جنت دیاں دیواراں تے لا، رب دی جنت سوہنی ہو جائے۔ ہائے۔ حضرت توجہ ہے؟ میرے آقا و مولا کریم نبی سوہنی سرکار نے جدوں تیاری کر لئی نا، تو میرے اعلیٰ حضرت امام اہل سنت امام احمد رضا بول، آپ فرماندے نیں، بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ و روغن۔ جنہاں نے دولہا کی بانہیں اتر، کٹورے تاروں نے بھر لیے تھے۔ اک گل ہور یاد رکھنا، بعض بندے آہندے نیں بھئی اسی جی فقیر لوک آں تے ساڈا کوئی نہیں، اسی ساریاں نوں ہی منن والے ہونے آں۔ میں کہیا، تسی رسول اللہ توں وڈے ہو؟ آکھے، نہیں، نعوذ باللہ، وڈے تے اوہی ہے۔ تے میں کہیا، حضور تے نہیں یہودیاں نوں آکھیا بئی تسی وی صحیح ہو۔ حضور تے نہیں آکھیا عیسائیاں نوں بئی تسی وی صحیح ہو۔ رہے اوہ وی مدینے رہے نیں۔ حضور انہاں نال لڑے نہیں، پر ایہہ نہیں آکھیا بئی صحیح نیں۔ ایہہ حضور نے نہیں فرمایا بھئی عیسائی سچے نیں، نہ، سچے مسلمان ہی نیں، انجے وی لگے پھرن، لڑائی کوئی نہیں، بسم اللہ رہو، مدینے وچ ہی رہو، کوئی گل نہیں۔ حضور انہاں نال معاہدے کیتے نیں، رہے نیں۔ اوہ صوفی کیہڑا صوفی ہے، کیہڑا فقیر ہے جیہڑا آہندا جی سارے ہی صحیح ہوندے نیں؟ اوہ سارے کیویں صحیح ہوندے نیں؟ ایسے نہ اوہ صوفی خسرے ہوندے نیں۔ مینوں بابا فرید الدین گنج شکر توں وڈا کوئی صوفی برصغیر وچ نظر ہی نہیں آوندا۔ میرے مرشد کریم اپنے مریداں نوں قرآن توں بعد سب توں زیادہ جس کتاب دا درس دیندے آ، اوہ امام ابو شکور سالمی دی التمہید ہے، جیہڑی ساری عقائد تے کتاب ہے کہ صحابہ دے بارے کی عقیدہ ہے، فرشتیاں دے بارے کی عقیدہ ہے، اللہ دے بارے کی عقیدہ ہے، انبیاء دے بارے کی عقیدہ ہے، ملائکہ دے بارے کی عقیدہ ہے۔ عقائد نہیں تے صوفی کیسا؟ اوہ زندیق اور جاہل ہے۔ سب توں پہلے صوفی وی اوہی ہے جیہڑا پہلے سنی ہے، مڑ صوفی۔ لڑنا کسے نال وی نہیں، نہ لڑن دی ضرورت ہے۔ فرقہ واریت نہیں دین، دین فرقہ واریت نہیں۔ فرقہ واریت وچ ملوث نہ ہووو، لیکن اپنے تھاں تے کھلوتے رہو۔ اپنے پیراں تے کھلونا چاہیدا کہ نہیں کھلونا چاہیدا؟ اسی سنی آں، دوجیاں نوں جو مرضی کردے رہن، اپنی کم۔ اسی سنی آں اور سنی رہنا ہے، سانوں ایہی صحیح لگدے نیں، اسی ایہناں نوں ہی صحیح آہنے آں۔ توجہ ہے کہ نہیں؟ اینا کو بندے نوں تھوڑا جیہا پیراں تے کھلوتیا ہونا چاہیدا ہے۔ ایڈا کمزور بوٹا وی نہیں ہونا چاہیدا بئی جیہڑی ہنیری آوے اوہی ڈھاہ کے اگاں لگی جائے۔ نہیں، بندے چ اینی کو پاور اور سکل ہونی چاہیدی ہے کہ اوہ کھڑا ہو سکے۔ تے ہاں ٹھیک ہے، لڑدے کوئی نہیں، نہ لڑائی ہے، کسے نوں کجھ نہیں آہندے، اپنا کوئی چھج وگائے، چھاننی وگائے اپنے گھر وچ، پر اسی بھائی جی سنی ہنے آں۔ اور اگلیاں نوں وی پتہ ہونا چاہیدا بھئی سانوں بھاویں کجھ نہیں آہندا تے ہے ہن پکا سنی۔ عزیزانِ من، انج دے بن کے رویا جے۔ میرے آقا تیار ہوئے، جدوں براق تے سوار ہون لگے تے سرکار رو پئے۔ اللہ فرمایا، سوہنیا، روندے کیوں ہو؟ ہائے سجنا، آئی تیرا تے میرا نبی۔ حضور فرمایا، اللہ سوہنیا، مینوں تے اتنا عروج دتے ای تے بلندی عطا فرمائی اے تے سواری وی ملی اے، میری امت دا کی بنے گا؟ اللہ فرمایا، سوہنیا، پریشان نہ ہو، توں عرش تے آ جا، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ جیویں آکھسیں میں اوویں کرساں، جنوں آکھیں گا میں معاف کر دیاں گا۔ سوہنیا، شرط اے بھئی تیرا امتی ہووے، جنوں آکھسیں معاف کر دیاں گا۔ اللہ تعالیٰ حضور دا غلام رکھے، حضور دے دین تے پابند رکھے۔ سارے بھائی، اس مسجد نوں مزید خوبصورت بناؤ، ایندے اُتے مزید کم کرو، ایہدے ٹائل لگاؤ ایہدے، اور سارے ایندے اندر آویا کرو، کیونکہ مسجد دی حقیقی آبادی دا معنی ہوندا ہے کہ اوہدے وچ لوگ آ کے بہن۔